وہ شیعہ والا کام کیتا وضو کریدا ہی اتوں ٹھانو انہاں اتریوں تھلیوں تانوں گئے پیراں تو شروع کیا اتوں ٹھانو نے ہن دسو یہ عقل ہے یہ کوئی سوچ ہے فکر ہے عقل کنہاں نوں ملی جنہاں اللہ تعالی نے قرآن سنن دی دولت عطا فرمائی قرآن سانو ملیا اتبعوا ما انزل الیکم من ربکم اتبعوا ما انزل الیکم من ربکم ولا تتبعوا من دونه اولیاء قلیلا ما تذکرون آسمان تو نازل شدہ کتاب اپنے واسطے آئینہ بناؤ او دی روشنی میں اپنی منزل دی طرف اقدام کرو ولا تتبعوا من دونه اولیاء قرآن چھڑ کے ولیاں مگر نہ بجے پھرے ہو ترجمہ کرو ہونی تھے کوئی ہے بلا ادھا الٹا ہے ولا تتبعوا من دونه اولیاء قرآن ایک پاسے چھڑ کے ولیاں مگر نہ دوڑ بھی ہو جب قرآن مان لو گے ولی پیچھے ہی آ جان گے انتظار جاج پھر کہیں گے یہ جڑے نا بھابی یہ اولیاء اللہ دی منکر نے میں کہو کیڑی روز تسی مالش کر دیو بھائی سویرے سروں دے تیل دی جڑی ہی نہیں کر دے وہ کیڑا بزرگ ہے جی نہیں ماندے ایمانداری نہ میں تے بزرگ لبدا پھرنا میں تے لب نہ کوئی بزرگ مینوں لبے اوے میں انہوں اپنے سینے نہ لا کے ٹھنڈ پاواں ایمانداری نہ مینوں کوئی بزرگ لبے میں اودہ منہ چوماں اوے میں تے لبدا پھرنا مینوں بزرگ کو ایمانداری نال ملے اوے میں انہوں اپنے سر تے چکاں اوے میں او دی جُتی پھڑ کے جناب لے کے پیراں چ اودے پواواں مینوں کوئی بزرگ دسو مینوں میں جاواں انہاں نوں میں کیویں مان لاں لاڑاں وگن ڈیاں نے جویں سنڈے نوں لون دیتا ہوندا دسو کس طرح مان لاں میں ہوش و حواس مکے ہوئے نے ہے جی ہوش و حواس کم نہیں دیندے اے بزرگ نے قسم خدا دی میں ولیاں دا او شان نہ مول کٹاواں شان کٹاون والا ظالم تے میں کیوں دوزخ جاواں اوے بے ادبا مقصود نہ حاصل اور بے ادبا مقصود نہ حاصل تے نہ درگاہ ٹوئی تے منزل مقصود نہ پہنچے اور باج ادب دے کوئی ویکھیا ہونا تساں اولیاء اللہ دے ایک سنگ جاندا ہے ادھر سیمڑ نوں سنگ ایک بڑا اونچا بانس ہوندا ہے نہ پڑیا بڑا اونچا بانس او تے نال جڑے بزرگ نے اولیاء اللہ پڑک دے نچ دے ٹپ دے وہ جا رہے ہیں جڑے پنڈ لاگوں دی لنگن جیڑی شے لب دی او نال ٹنگی جاندے نے کسے دا کرتا لبا او نال ٹنگ لیا چادر لبی او بھی نال ٹنگ لئی کسے دی شلوار پئی سی او بھی نال ٹنگ لئی پجامہ بھی نال ٹنگ لیا بنین او بھی نال ٹنگ لئی انڈر ویئر وہ بھی نہ تو ہاں دیکھا نا یہ جا رہے نے جیڑی شے پنڈ دے لاگوں نہیں لنگ دے نے توبہ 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 یہ کدھر جا رہا جی اے سنگ جا رہا ہے کدھر ہے اے سیمن شریف جا رہا ہے سیمن شریف جا رہے ہیں ادھر اور وہ بزرگ ایڈی ایڈی وڈی مچھ رکھی ہے جی ٹکے نوں دعاگا پایا ہوندا ہے کہڑے منہ نال کہندے ہو عیسائیاں نوں تے یہودیاں نوں اوے تواڈے سامنے وہ گل کرن تے تسی اوندا جواب ہی نہیں دے سکدے وہ تساں ایک ایک جگہ تے سجدے کیتے اور جتھے ویکھیا چٹا پتھر اوتھے نال چمبڑ گئے کیا بزرگ ایتھے سما گیا بزرگ آواز آئی ہے سما گیا بزرگ اور گنے نہیں جاندے اور جگہ بجگہ کاروباری مراکز کھولے ہوئے نے بے بزرگاں واسطے کچھ دے جاؤ حالاں قبراں چ جائیے تے میرے محترم اتھوں کچھ لین نہیں جائیدا اتھوں کچھ دین جائیدا یاد رکھو قبرستان چ جائیدا دین واسطے ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل فی قلوبنا غلا للذین آمنوا ربنا انک رؤوف رحیم جدوں بزرگ زندہ ہون انہاں کولوں دعاواں کرائی دیاں نے
بزرگ زندہ ہون تے دعاواں کرائی دیاں نے، تے جدوں بزرگ دنیا تو ٹر جان انہاں واسطے پھر مگروں دعاواں کری دیاں نے، زندیاں کولوں دعاواں کرائی دیاں نے، تے جدوں ٹر جاندے نے اللہ والے تے پھر انہاں واسطے مگروں دعاواں کری دیاں نے۔ ایتھے ہن جا کے انہاں کولوں جڑے تھلے لمے پے ہوئے نے، وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ، کون ہے اولیاء اللہ دا گستاخ، سب تو بڑا بے ادب، اولیاء اللہ دا منکر سب تو بڑا، دیکھیے سب تو بڑا کی گل ہے کچھ نہیں۔ اللہ یہ پیر ہوراں نوں کتے میرے خیال کوئی نہیں کچھ چیز وہ جتنی جی کھوا چھڑی، کئی بار کوئی دوائی کھوا دے تو 8 پیروں بعد جاگ ہوندی ہے۔ وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ، ادھر میرا دیکھو، وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ، کیوں جی ہے قرآن مجید دی، کیوں جی شیخ القول صاحب، وَمَنْ أَضَلُّ مِمَّن يَدْعُو مِن دُونِ اللَّهِ مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ، کس نے اللہ کریم سمجھائے، مَن لَّا يَسْتَجِيبُ لَهُ إِلَى يَوْمِ الْقِيَامَةِ وَهُمْ عَن دُعَائِهِمْ غَافِلُونَ۔ جنہاں نو اللہ تو سوا آوازہ مار دیو روتے ہیں قبر تے، ایس پاسے مردے نال عورت تے، بزرگا بڑی دوروں آئے ہاں، بڑے اوکھے ہو کے آئے ہاں، کرایہ بھی نہیں سی، کرایہ بھی اسی 1000 لیاندہ ہے، جگہ بھی نہیں ملی، کھلوتے ہی آئے ہاں، مڑکو مڑکی ہوئے آئے ہاں، گرمی جان نکل دی تھی، بزرگا آئے ہاں بڑی دوروں آئے ہاں، دلے لینے بزرگا بڑی دوروں آئے ہاں، مہربانی کر ایک منڈا دے شاڑ، کنا سفر کر کے ایک منڈا دے شاڑ، تو منڈیاں دی ایجنسی منظور کروائی ہے اس واسطے ایک منڈا دے، ہن یہ کون دیندا ہے؟ تے جو پروگرام بانڈے نے منڈیاں دے، یا بولے میں یشاء اناسا و یا بولے میں یشاء الذکور او یزوجہم ذکرانا و اناسا و یجعل من یشاء عقیما انہ علیم قدیر۔ جنوں چاہے لڑکیاں دے وے، جنوں چاہے لڑکے دے وے، جنوں چاہے لڑکیاں لڑکے ملا کے دے وے، تے جنوں چاہے کوئی بھی نہ دے وے، او بیبا اوے پینڈوو، جنوں چاہے لڑکیاں دے وے، پہلے نمبر دے جنوں چاہے لڑکیاں دے وے، موٹ لڑکی تو بندہ ہے، چاہے لڑکیاں دے وے، جدے گھر ہوندیاں سار بچی پیدا ہوئے پھر انہوں منحوس سمجھنے بھی چنگا مڈ بدائی، ایتھے کیا جنوں چاہے لڑکیاں دے وے، جنوں چاہے لڑکے دے وے، جنوں چاہے لڑکیاں لڑکے رلا کے دے وے، جنوں چاہے کچھ بھی نہ دے وے، انہ علیم قدیر۔ اوتھے کو ہے دم مار سکدا، ایتھے مالک دی مرضی ہے، میرے مالک دے اختیار چ سب کچھ، اوتھے کوئی اچھی سا نہیں لے سکدا، دے لو ترلے لے لینے۔ ایک نبی ہے ابراہیم علیہ السلام بھی نبی، تے پھر انہاں دے سکے بھتیجے لوط علیہ السلام وہ بھی نبی، لوط بھی نبی تے ابراہیم بھی نبی، چاچا بھی نبی تے بھتیجا بھی نبی، چاچا بھی نبی خلیل الرحمن تے بھتیجا بھی نبی جناب لوط علیہ السلام۔ 4 لڑکیاں اللہ نے لوط پیغمبر نوں دتیاں نے، تے دعا کر دے رہے یا اللہ ایک لڑکا مینوں عطا کر دے، فرمایا لوط تیری قسمت وچ لڑکا ہے ہی کوئی نہیں، اعلی نبی نال بڑا عظمت شان وچ کوئی ہو سکدا ہے؟ یہ تھے کہہ رہے ہیں ایک اور نبی ہے، کہندے نے یا اللہ ایک لڑکا دے دے، ایک بکریاں چران لئی ایک کو دے دے، بڑیاں ہو گئیاں بیٹیاں تے شادی کرنی ہے، یہ نہ کرو کری ٹر جانا ہے، بکریاں چران واسطے اللہ میں تیرا شعیب نبی ایک بیٹا مانگنا، ایک لڑکا دے دے، ایک کو دے دے۔ تیرا رب کریم فرماندے نے میرے شعیب تیریاں بکریاں چران لئی میں موسیٰ نبی نو مصر چوں لے آواں گا، تیرے نصیباں وچ لڑکا